میرے دوستو تے بیلیو تے بزرگو، صادق بھٹی چینل ولوں صادق بھٹی سلام عرض کردا اے۔ میرے دوستو، داستان پیش کیتی جا رہی اے نسلی۔ ایس داستان دی فرمائش کردے نیں پنڈ کالے والے چیمے توں ذکاء اللہ چیمہ تے راولپنڈی توں رانا جعفر، پنڈ کالوکیاں توں مرزا کرامت بیگ، جنڈیالے شیر خان توں طارق محمود، پنڈ رسول پور جٹاں توں محمد شفیق رحمانی، شیخوپورے توں رانا ابرار صاحب، رانا محمد رضوان خان۔ میرے دوستو، اسیں آؤنے آں اج دی داستان نسلی ولے۔ جنگل وچ اک بکری، اک باز رہندے سن۔ جنگل وچ اک شیرنی سوئی تے اوہنے اک بچہ دتا۔ بچہ چھوٹا جیہا سی تے شیرنی مر گئی۔ بکری چردی چردی اینے چر نوں اودھر آ نکلی۔ اوہنے ویکھیا شیرنی دا بچہ بھکھ پیاس نال مردا پیا سی۔ بکری سوچن لگی، شیر تے ہمیشہ ای بکریاں نوں ماردے رہے نیں۔ ایہہ سوچ کے اگانہہ ودھی۔ فیر اوہنوں خیال آیا، چلو کوئی گل نئیں، ایہہ بچہ اے، پر میں تے ایڈی ظالم نئیں۔ ایس بچے دا کی قصور اے؟ اللہ تعالیٰ دی مخلوق اے، مینوں ایہدی جان بچاونی چاہیدی اے۔ ایہہ سوچ کے بکری اوہنوں ددھ پیان لگ پئی۔ بکری کیویں شیرنی دے بچے نوں ددھ پیاندی اے تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی تے صادق بھٹی پیش کردا۔ جنگل دے وچ بکری رہندی، اوہ تازہ سی سوئی۔ جنگل وچوں گھاہ سی چردی تے پانی پیندی کھوہی۔ شیرنی اک بچہ دتا تے اوہنوں ددھ پیاوے، کرے لاڈ اوہدے نال تے سینے اوہنوں لاوے۔ بکری اوہنوں ویکھ کے دوروں نیڑے نئیں سی جاندی، لک کے بیٹھی جھاڑی اندر بچیاں ددھ پلاندی۔ ہوئی فیر خدا دی کرنی، شیرنی مر گئی یارو، بچہ رہ گیا کلا اوتھے رووے ماں دے پاروں۔ بکری اک دن ڈٹھا اوہنوں تے بھکھا مردا جاوے، نہ لبھے ددھ تے پانی، نہ اوہ چارہ کھاوے۔ بکری ویکھ کے دوروں کہندی، ایہہ وے دشمن ساڈا، اسیں آں نازک جان نمانے، ایہہ ساڈے توں ڈاڈھا۔ فیر اوہ آکھن لگی، پر اسیں نئیں ایڈے ظالم، رب نے سارا جگ وسایا، سارا وسیا عالم۔ ترس کر کے بکری اس دم بچے دے کول آوے، بہہ کے بچے کولوں یارو ددھ پئی پلاوے۔ ہولی ہولی وڈا ہویا تے ماں بکری نوں کہندا، مارے نہ کوئی ماں میری نوں، نیڑے نیڑے رہندا۔ جنگل دے وچ ماں اپنی نوں کنڈ تے چکی پھردا، پیار سی اوہنوں ماں اپنی نال یارو کنے چر دا۔ میرے دوستو، بکری تے شیر دا اینا پیار ہو گیا، شیر بکری نوں اپنی ماں سمجھدا سی تے بکری شیر نوں اپنا پتر سمجھدی سی تے اوہنوں چمدی چاٹدی سی تے شیر وی بکری نوں بڑا پیار کردا سی۔ دوسرے پاسے باز سمندر تے اڈدا پھردا سی۔ اوہنے ویکھیا تے اک چکندر پانی وچ ڈبکیاں کھا رہی سی۔ اوہنے سوچیا، میں ایہنوں کھانا تے نئیں، چلو ایہنوں پانی وچوں کڈھ کے تے ایہدی جان بچا دینا۔ تے باز چکندر نوں پانی چوں کڈھ کے ریت دے ٹبے تے لجا سٹدا اے تے باز کیویں چکندر نوں باہر کڈھدا اے تے صادق بھٹی پیش کردا۔ اک واری اک باز سی اڈیا، اڈیا اتے سمندر، اوہنے ویکھی ڈبدی پھردی پانی وچ چکندر۔ ماری باز نے ڈبکی یارو تے کڈھ لیایا اوہنوں، مر جانا سی ٹھنڈ نال اوہنے، بڑا سی پانی سونوں۔ کڈھ کے اس چکندر نوں تے لا ٹبے تے سٹے، اپنے ولوں باز نمانا نیکی پیا کھٹے۔ سٹیا اوہنے ریت دے اتے، خورے ایہہ بچ جاوے۔ ویکھیا فیر سی باز چکندر، ٹھنڈ نال کمبنی کھاوے۔ آکھن لگا مر گئی جے تے نیکی کم نہ کاری، کیتی کتری پینی میری کھوہ کھاتے وچ ساری۔ تھلے اتر آیا آ کے اپنے کھمب کھلارے، دیوے نگھ چکندر تائیں تے لاوے اپنے چارے۔ میرے دوستو، بزرگو تے صاحبانو، جدوں باز نے ویکھیا چکندر ٹھنڈ نال کمب رہی سی، اوہنے سوچیا جے مر گئی تے میری نیکی کس کم آئے گی؟ آہدے باز چکندر اتے اپنے کھمب کھلار کے بہہ گیا۔ اوہ سوچن لگا، تھوڑا جیہا سیک ایہنوں دینا واں تے فیر اڈ جاں گا۔ تھوڑی دیر بعد باز نے سوچیا، ہن چکندر نگھی ہو گئی ہووے گی۔ آہدے چکندر نے باز دے پر کٹ چھڈے۔ باز اڈن لگا تے اوہدے کولوں اڈیا نہ گیا۔ اینے چر نوں بکری شیر دی کنڈ تے بیٹھی سی، اوہ ادھر آ نکلی۔ باز پچھن لگا، بکریے، ایہہ کی گل؟ بکری کہن لگی، تینوں میں کہیا سی نسل ویکھ کے نیکی کرو۔ میں نیکی کیتی سی شیر دے بچے دے، تے ویکھ لے مینوں اج کنڈ تے چکی پھردا اے۔ توں نیکی کیتی اے چکندر تے، تے اوہنے تیرے پر کٹ دتے نیں۔ نیکی کرو تے اینی وی نہ کرو بھئی نیکی تہاڈے گل پے جاوے۔ میرے دوستو، ایہہ سی اج دی کہانی۔ تہانوں کیویں دی لگی، سانوں اپنے کمنٹ وچ ضرور دسنا۔ اس دے نال ہی صادق بھٹی چینل دی طرفوں صادق بھٹی تے لالا جی تے شاعر نذیر سلطانی نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔